Lahore Chamber of Commerce and Industries دے الیکشن وچ ہمیشہ دی طرح پیاف فاؤنڈر الائنس دا پلہ بہت بھاری جا رہیا ہے، جیہدا اندازہ کارپوریٹ کلاس دے الیکشن دا نتیجہ ویکھ کے وی لایا جا سکدا ہے۔ پیاف فاؤنڈر الائنس دیاں نمائندیاں نے بھاری اکثریت نال کارپوریٹ کلاس دیاں چوناں وچ لاہور بزنس مین فرنٹ دیاں نمائندیاں نوں ہرایا ہے تے پیاف فاؤنڈر الائنس دیاں نمائندیاں نوں ایس نتیجے توں بعد یقین ہے کہ ایسوسی ایٹ کلاس دیاں چوناں وی پیاف فاؤنڈر الائنس ہی جتے گا۔ جیہڑے ووٹ انڈسٹری دے کاسٹ ہوئے نیں اور اوہدے چ اسیں کلین سویپ کیتا اے الحمدللہ، اور اسیں اللہ تعالیٰ دا شکر ادا کرنے آں۔ اور اج وی تہانوں انشاءاللہ تعالیٰ ضمانتاں ضبط نظر آن گیاں۔ اور 15-16 سال توں جیہڑی ایہہ تحریک چل رہی اے، اوہ چونکہ ایہدے چ اضافہ ہو رہیا اے اور اسیں اللہ دے فضل و کرم نال تاجراں دے مسائل وی حل کراں گے اج۔ پیاف فاؤنڈر الائنس نے ایس واری نویں قیادت نوں وی سامنے لیاندا اے، جیہدی وجہ توں وی امید کیتی جا سکدی اے کہ لاہور چیمبر آف کامرس تے انڈسٹریز دے دوویں الیکشن پیاف فاؤنڈر الائنس دے نمائندے ہی جتن گے۔ جس طرح تسیں کہیا کہ چیمبر دے الیکشن دے بیسک مقاصد جیہڑے ہوندے نیں نا، اوہ ایہہ ہوندے نیں کہ بہترین نمائندہ بھیجیا جائے۔ اگر بہترین نمائندہ نہیں بھیجو گے نا، تے اوہ خود ہی مسائل نہیں سمجھدا، اوہنے اگے جا کے مسائل کی حل کرنے نیں؟ پیاف فاؤنڈر جیہڑی اے اک اسٹیبلشڈ، کہہ لو، تنظیم اے، اور اوہ وی سمجھدی، اور زور وی اے، کوئی فورس وی اے، کوئی کنوے وی کر پاندے نیں، تے انشاءاللہ تعالیٰ پرامید ہاں کہ مسائل ضرور حل ہون گے۔ ساڈا جی اللہ دے حکم نال انشاءاللہ تعالیٰ اک تے ساڈا کینڈیڈیٹ اوہدا رانا نثار کھلوتا اے جی، کوئی ساڈے مسئلے حل ہون گے جی ساڈے تاجر برادری دے۔ باقی پیاف فاؤنڈر جیہڑا انشاءاللہ تعالیٰ جتے گا، اور انشاءاللہ تعالیٰ ایہہ ساڈا پیاف فاؤنڈر 80 تے جیہڑا دوسرا ہوئے گا 20 ہوئے گا۔ الیکشن تے الیکشن ہوندا اے، کسے نے جتنا اے تے کسے نے ہارنا اے، پر جس طریقے نال پرامن طور تے لاہور چیمبر آف کامرس تے انڈسٹری دیاں تاجراں نے الیکشن کروایا اے تے لاہور بزنس مین فرنٹ دیاں نمائندیاں نے پیاف فاؤنڈر الائنس دا مقابلہ کیتا اے، اوہ خوش آئند اے تے ایس طرح دیاں جمہوری روایات قائم کر کے ہی ادارے ترقی کر سکدے نیں۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔